اللہ دی ذات نو بندے دے نال 70 ماواں تو زیادہ پیار ہے تے اللہ دی بارگاہ چ حمد پیش کیتی جائے بگڑے سارے کام بنوندا اللہ اے ہر بندہ نال پڑے سارے آتی گل بنوندا اللہ اے بگڑے سارے کام بنوندا اللہ اے سارے آتی گل بنوندا اللہ اے سارے آتی گل بنوندا اللہ اے پتھر دے وچ کیڑے نو فکر نہیں کر کر رزق پہنچاندا میرا اللہ اے ساریاں دی گل بناؤندا اللہ اے ساریاں دی گل بناؤندا اللہ اے اللہ ہو ودھا سارا ودھا سب تو پہلے نعت سناؤں